شاکر شجاع آبادی کی ایک فکر انگیز رائے کی غزل ہے کہ فکر دا سج ابھردا ہے، فکر دا سج ابھردا ہے، سوچیں دے شام تھی ویندی، فکر دا سج ابھردا ہے، سوچیں دے شام تھی ویندی، خیال وچ سکوں اج کل کولیں دے شام تھی ویندی، فکر دا سج ابھردا ہے، سوچیں دے شام تھی ویندی، خیال وچ سکوں اج کل کولیں دے شام تھی ویندی، انہاں دے بال ساری رات، انہاں دے بال ساری رات روندے بکتے تے سمدے نہیں، انہاں دے بال ساری رات روندے بکتے سمدے نہیں، جنہاں دے کہندے بالا کو کھیڈیں دے شام تھی ویندی، فکر دا سج ابھردا ہے، سوچیں دے شام تھی ویندی، غریباں دی دعا یا رب خبر نہیں کن کریندا ہے، غریباں دی دعا یا رب خبر نہیں کن کریندا ہے، صدا ہنجواں دی تصویر دے پھریں دے شام تھی ویندی، فکر دا سج ابھردا ہے، سوچیں دے جا۔ بہت فکر انگیز مصرع ہے، بہت کمال کا کہ میڈا یا رب، میڈا یا رب میرے رازق نمازاں نو تو رات دیاں کر دے، میڈا یا رب نمازاں نو تو رات دیاں کر دے، جو روٹی رات دی گولیں دے شام تھی ویندی، فکر دا سج ابھردا ہے، سوچیں دے رات تھی ویندی، خیالے وچ سکوں اج کل کولیں دے شام تھی ویندی۔